اخلاق کا اچھا ہونا خدا سے محبت کی دلیل ہے۔ السلام علیکم، کی حال سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے ہو سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، اج دا کوئی سین انج اے، کالج جا رہے آں تے ویکھو، تے ایہہ ویکھو حقہ تیار ہو رہیا، دیسی حقہ تیار ہو رہیا۔ ایہہ ویکھو کولے پہلے پکدے پئے نیں، اس توں بعد اُتے اوہ رکھدے نیں، اس توں بعد پانی شانی پاندے نیں تھلے، اوہدے وچ پانی شانی پا کے تے فیر اُتے کولے رکھدے نیں تے تھلے چینی یا گڑ پاندے نیں، فیر اُتے کولے شولے رکھ کے تے اج دے بابے کیہڑے نا، اوہ پیندے نیں۔ What? Bro, what are you talking about, man? تے اج دی تہانوں پتہ نسل اے، جیہڑی سٹوڈنٹ نیں، اوہ وی 90% سگرٹ پیندے سارے۔ تے بابے جی ہوری تے فیر تہانوں پتہ چوری بندے نیں، بابے جی ہوری سکون نال بس حقہ بھکا کے تے لگے رہندے نیں تے دھیانے لگے رہندے نیں۔ تے نالے لیٹے لوٹے رہندے نیں تاکہ سکون نال دیہاڑی لگ جاندی اے حقے دے نال۔ چل جھوٹا۔ تے اچھا، ہن جا رہے آں انشاءاللہ کالج، تے کالج جا کے تہانوں ملنے آں، نالے اپنے مولوی صاحب ہوراں نوں اوتھے جا کے ملنے آں۔ A few moments later. ایہہ توں انج لانی اے جیویں چور نئیں لاندے، جیویں ڈکیت نئیں لاندے۔ وے ایدھر سائیڈ تے آ، لائی لائی، ایدھر آ، ایدھر لائی۔ اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی۔ سمجھ تے جائے گی۔ لائی لائی ذرا دیکھی فیر۔ پہلے اگے لا سائیڈ تے، چوراں دی طرح، چوراں دی طرح۔ نہ ماریے۔ تھلے آ، کیہڑا ہیگا جی؟ کیہڑا اے، کیہڑا اے؟ ایہہ کی کرنا یار؟ کیہڑا کیہڑا؟ نبیل نال وے۔ ایہہ وے، نبیل کر دے۔ سارا ہی، ایہہ سب توں وڈا بندہ۔ ایہہ کیہڑا؟ ایہہ مین بندہ ہی اے۔ ایہہ لا، ایہہ شیخ۔ یہ دیکھیں، یہ باقی شیخ اے۔ جیہڑیاں پہاڑاں تے چڑھن والیاں بکریاں ویکھیاں میں۔ ایہہ بندہ۔ ایہدے کول لا، ایہدے کول لا ویکھی۔ ایہہ بندہ پنجابی شعر جاندا۔ اوئے، ایتھے پڑھ۔ ایہہ بہت ہی بندہ ڈرا چھڑیا جی۔ بہت ہی بندہ ڈرا چھڑیا، جاندے آں، چلا کمرے دے وچ۔ تے جا کے پیکنگ پوکنگ کرنے آں تے فیر انشاءاللہ بھائیاں دے نال چلدے آں۔ آئی مولوی صاحب، آئی پہنچ نہیں جانا۔ اج تسی بندہ نہیں ہوندا۔ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہیں آپ؟ اور سنائیں؟ بہنوں کو بھی سلام۔ اور حماد بھائی کی معشوق کو۔ کیا بولا؟ کیا بولا؟ مار سالے کا کھوپڑی توڑ، کھوپڑی توڑ سالے۔ بھی سلام، حماد کو بھی سلام۔ تو نا، جو ہے نا، ٹھیک ہے۔ اور آج میں نے اس لیے نہیں صلح کروائی کہ پہلا پہلا دن میں لڑائی ہوتی تو دونوں ذرا غصے میں رہے۔ 2 دن بعد ٹھنڈے ہو کے آئیں گے نا، پھر ان سے بوتل پیئیں گے، پھر ان کی صلح کروائیں گے۔ تو وہ جو ہے نا، وہ گالیاں بہت دیتا ہے، اس کو تو ایک پڑنی چاہیے تھی نا، وہ صحیح لگی ہے۔ بھائی، ہیوی تے نہیں فیر۔ اج ہیوی اک پے گئی۔ گالیاں بہت دیتا ہے، اسی لیے اس کو نا ایک پڑی ہے تو صحیح ہے۔ وہ اب گالی نہیں دے گا، اس کو میں نے سمجھایا کہ گالیاں نہ نکالا کر۔ کہتا ہے، میں مولوی صاحب، اج اگے توں بعد تسی میرے منہوں گال نہیں سنو گے۔ توں بڑے مزے لے رہیا، خیر ہے؟ کیویں کہہ رہیا سی؟ مولوی صاحب، اگے توں بعد تسی میرے منہوں گال نہیں سنو گے۔ ہاں، نعتاں سنو گے۔ لاتاں سنو گے، لاتاں۔ تے چلیے فیر بھائی جی۔ ہاں جی بھائی جی، کرو پیکنگ، چلیے۔ چلو انشاءاللہ چلنے آں، بس اتوں کپڑے لے آئیے تے فیر انشاءاللہ نکلنے آں۔ آئیو اُتے۔ اے پراڈو میری کھلوتی اے۔ سگرٹ پھڑ لیاواں، دکھا ذرا چابی۔ 2 منٹ لگنے ایتھوں پھڑ کے۔ ایہہ لے یار۔ توں مر، سگرٹ پیندے پیندے مر جانا۔ نہیں، نہیں، سگرٹ میں پیتا کدوں نہیں۔ کیلے کھوائے نیں، کیلا چاہ نال، ہور کی۔ تے ڈیش سواہ نال۔ ڈیش سواہ نال۔ تے ڈیش کہنا جدوں وی گندی گل کرنی اے۔ ڈیش کہنا۔ تے ایہہ بھائی بہادر، ایہہ بھائی بہادر ہی کہہ رہیا اج میں کیسا لگ رہیا واں۔ اج جیہڑا مولوی صاحب دسیا جی۔ ہاں؟ دسیا جی معاذ بھائی کیسا لگ رہیا۔ معاذ بھائی تے فی الوقت تے منگن والا او۔ معاذ بھائی بہت پیارے لگ رہے نیں۔ چل تے ایہہ ایہناں نے اپنی معشوق دی یاد چ پایا، نشانی رکھی۔ آئے ہوئے۔ یار، پھر کیا ہویا یار؟ آج وہ کی کہہ رہے ہیں؟ ایہہ نا مینوں اک گل یاد نہیں آ تے سرمن نے نا ویڈیو بند کر دینی، رہن دی۔ تو نا ابھی ہم نے ساروں نے کیلے کھائے ہیں۔ ہاں، اگر آپ لوگوں نے کھانے ہیں تو ادھر آ کے چھلڑ کھا سکتے ہیں۔ ٹھیک ہے۔ کیوں جی؟ نہیں تے اوہ نہیں تے اوہ نا کچے کیلے والا کھلوتا ہے جی، اوہ تہانوں پہلے دسے گا، ایہہ کچے نا، ایہہ نہ کھاؤ۔ ٹھیک ہے، پکے کیلے تہانوں دے گا۔ مولوی دے کول وڈا او۔ مولوی کول کیلا وی ہے۔ مولوی کول پکے۔ لو جی، ایہہ دیکھو، اج بڑے آں، ایتھے آئے آں۔ ایہہ کیہڑا علاقہ؟ ایہہ ہیگا ہنجرا، بہت مشہور ہے بولو دے معاملے۔ ہنجرا بڑا مشہور علاقہ ہے تیل دا۔ تے اسپیشل نا اونٹ دے نال تیل کڈھدے نیں۔ اسپیشل نہیں، ہر جگہ تے اونٹ نال ہی نکلدا اے۔ اونٹ نال ہی نکلدا؟ ہاں، مطلب ایہہ اونٹ اے، اوہدے اگے لا دتی گیا نا، تے اوہدے اکھاں بند کر دیندے۔ اوہدیاں اکھاں نہ بند تے اوہ ایہہ بس اگے ٹری جائے گا۔ اکھاں نہ بند کردے، چکر نہ چڑھے۔ نہیں، نہیں، کہ بس ٹری جائے۔ تے اوہ اوہنوں فیر پتہ نہیں نا ہوندا میں کدھر نوں ٹرن ڈیا واں۔ تے بس ٹری جاندا۔ تے فیر اوہ اوہدے نال اوہ لگا اوہ آٹومیٹک آ نا۔ اوہ اوہدے وچ اوہنے چھوڑ دتا۔ اوہ چھوڑ چھڑیا۔ تے ہن کیویں نکلدا، کیویں تیل؟ ایہدے وچ بی پایا اے، تے اوہ وچ اودوں تیل نکلدا۔ اوہ وچ تیل نکلدا۔ اوہ کتھے؟ اوہ تھلیوں؟ اوہ آ۔ نہیں، نہیں، اوہ دبی ہے نا، جدوں دبے گا نا۔ اچھا، اوہ جیہڑا اتے لگا، اوہ دبیندا۔ اوہ اوہدے وچ لگا اے، اوہ اتے جدوں دبی جاندا، دبی جاندا، اوہ فیر تیل نکلدا۔ اوہ بھائی آواز دیندے تے اوہ نکلدا جاندا سارا اوہ۔